سبحانك لا علم لنا الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الملك والملكوت ونشهد أن سيدنا وسندنا وأحبنا أحمد الأنبياء وخاتم الأنبياء محمدا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها
وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. کچھ جمعیاں دے وقفے تو بعد پہلے ایک مضمون چل رہا ہے کہ اسلام دونوں چیزاں دی بڑی اہمیت ہے. وہ دونوں چیزاں قابل فضیلت نے. اللہ دے ہاں بھی وہ چیزاں عظمت عالیاں نے. ایک چیز ہے ہجرت، دوسری چیز ہے نصرت. ہجرت تو مراد او ہجرت ہے کہ ایک بندہ کسی جگہ تے رہ رہا، اس اپنے مقام تے اپنے علاقے وچ اپنی بستی یا شہر یا اپنے ملک وچ او دین اسلام تے نہیں چل سکدا، اس دے رستے وچ رکاوٹاں پیدا کیتیاں ویندیاں. اور او بندہ چونکہ دین اسلام تے چلنا چاہندا، اس وجہ تو کر کے او اس علاقے چو کسی دوسرے علاقے وچ ہجرت کر کے ویندا تاکہ میں اتھے بن کے اللہ دے دین تے صحیح معنیاں وچ چل سکا. ای کم ذرا اوکھا جہا کم ہے.
بہت مشکل کام ہے. لوگ زمیناں واسطے ہجرت کر بیندے، مال اور دولت واسطے، اس دے حصول واسطے اپنا وطن چھوڑ بیندے. لیکن نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا فمن کانت ہجرتہ الی اللہ ورسولہ فہجرتہ الی اللہ ورسولہ. تو اس حوالے نال چونکہ ایک بڑی اہمیت والی چیز ہے، خود ایک حدیث پاک حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک غزوے دا موقع ہے، غالباً غزوہ حنین ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم غنائم دی تقسیم فرمیندے پین. آپ دوسرے لوگوں نو مال دتی ویندے تے انصار صحابہ نو کوئی نہ دیتا. انصاری صحابیاں چو جڑے نوجوان نسل دے لوگ ہیں، وہ آکھن لگ پے بس سارا مال جی قریشیاں دتا جا رہا، سن تو کچھ بھی نہیں دتا گیا. حالانکہ اجے تک اسڈیاں تلواراں نال دشمن دا خون ٹپک رہا. اڈدیاں ای گل نبی کریم صلی اللہ علیہ وسلم تک پہنچ گئی. آپ صلی اللہ علیہ وسلم نے انصار دیاں لوگاں نو جمع فرمایا. آپ صلی اللہ علیہ وسلم نے انہاں آکھا یار تساں بے ہدایتے ہو، اللہ نے میری وجہ تو کر کے تہن ہدایت دیتی ہے. ہور بہت ساریاں چیزاں گنوائیاں. میں جڑا استدلال کرنا چاہنا آپ صلی اللہ علیہ وسلم دے ارشاد گرامی تو کہ یہ گلاں کردیاں آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر ہجرت آلی فضیلت نہ ہووے آنا تو میں بھی اپنے آپ نو انصاریاں وچ شمار کری. تو معلوم ہویا یہ ہجرت کوئی بہت اچا عمل ہے. جڑا عمل اللہ نو بڑا پسند ہے. بہرحال نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اور صحابہ نے رضوان اللہ تعالی علیہم اجمعین نے مکے تو مدینہ منورہ ہجرت فرمائی. کچھ حصہ اس دا میں تواڈے سامنے عرض کر دیتا ہے، یا ان سمجھو مکے تو لے کے تے غار ثور تک اے میں تذکرہ کر چکا ہوں. نبی اکرم صلی اللہ علیہ وسلم مکے شریف چو نکلے تے آپ دے نال ہائی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. اے ہن دو شخصیتاں غار ثور چن.
والے لوگاں تلاش ولاش کیتا، انہاں جدو نہ لبھے نا ان کھوجی گھنائے، کھوجی تو جان لے نا، کھوجی گھنائے بھئی آپ دے نقشے پا نو ویکھو اور پھر انہاں تے، اور تسی یقین کرو کھوجی انہاں نال گھدا تے ٹردیاں انہاں نال لے کے سدھا غار ثور تے پہنچ گیا۔ ہن اے غار ثور دے باہر کھلوتے تے حضور اکرم صلی اللہ علیہ وسلم اور حضرت صدیق اکبر رضی اللہ عنہ غار دے اندر نے۔ انہاں ویکھیا قرآن مجید ہے نا وَأَيَّدَهُ بِجُنُودٍ لَمْ تَرَوْهَا، اللہ نے انہاں دی مدد کی تھی اے ہو جائے لشکراں نال جڑے انہاں نہیں پہ دستے۔ ہن او کے ہائی تفسیری روایاتن بعض لوگ آدن ایک ڈاور نہیں ہوندا، ڈاور اس غار دے منہ اتے اپنا گھر بنا گیا، جالا تن لیا۔ تو ابو جہل اینڈ کمپنی اس کھوجیاں آکھن لگی ابے وقوفا تو سن ہتھے گھنایا، آدھا ہتھے تک کھرا آنا تے اگو نہیں پتہ لگدا کھرے دا۔ اگر ان بالفرض اس غار اچ آئے ہومنا تہی بار تک مکڑی دا جالا ہے، ڈاورے اپنا گھر بنایا ہویا تے اس دا گھر دا اوہن البیوت ہوندا، سارے گھراں جو کمزور گھر اس ڈاورے دا گھر ہے۔ جے او ہتھے کدی غار اچ گئے ہومنا تا ای اتے جالا تا نہ ہو گیا، لیکن او مسبب الاسباب ہے، او بچامن لگے نا تا اے ہو جائے اسباب پیدا فرما دیندا، او قادر ہے اس کی ذات۔ حتیٰ کہ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے اے باہر کھلوتے ہوئے مشرکاں دے پیر بھی تک کے دے، آپ تکیندے پین، لیکن انہاں باہرلیاں اندر بندے نظر نہیں پہ آندے۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی نظر پئی نا، آپ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آکھا اللہ دے نبی ان تو آ گئے، اے باہر کھلوتے ذرا کے جھکے تھیے نا انہیں سن دیکھ لینا۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر تسلی رکھ، کہ خیالی انہاں دو بندیاں نے بارچ جنہ نال تریا اللہ وے، اللہ ثالثہما، دو اسیاں تا ساڑے نال تریا اللہ پاک آکھیا نا، بالکل ایت دے شروع وچ سورۃ توبہ وچ اللہ ارشاد فرمایا اِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ، او مکے آلیو اگر تساں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی مدد نہ کریں دے تا نہ کرو، میرا پیغمبر کوئی تواڈی مدد تے تامن دا محتاج تا کوئی نہیں، الا تنصروه فقد نصرہ اللہ، تسی مدد نہ کریں دے نہ کرو انہاں دا مددگار تا
اچا کھو فقد نصرہ اللہ اللہ نے تو انہاں دی مدد کیتی اس ویلے اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار جس ویلے انہاں ظالماں نے مجبور چا کیتا نبی کریم صلی اللہ علیہ وسلم نو مکہ چھوڑن دے اتے ہجرت کرن دے اتے انہاں کڈھیا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو مکے چو نکلے اللہ انہاں دی مدد کیتی ثانی اثنین اذ ہما فی الغار او دو ہے تے او کیڑے او دو وچو دوسرے آئے دو وچو دوسرے آئے یعنی کہ مطلب نبی کریم صلی اللہ علیہ وسلم دو وچو دوسرے آئے ان اتھے قرآن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو کہ پیا ذکر کریں دا کہ دو وچو دوئے آئے آپ صلی اللہ علیہ وسلم ویسے تبیکھو مسلمانوں ہر مقام تے میرے نبی دا نمبر پہلا ہی پہلا ہے ہر جگہ تے پہلا ہے نبوت ملی تا نمبر پہلا دین دی دعوت دے منچ میرے پیغمبر دا نمبر پہلا دین پچھے تکلیفاں اٹھامن تے میرے نبی دا نمبر گنے دے آؤ میرے نبی دا نمبر پہلا ہے مکے دیاں گلیاں وچ ویندے پین لوگ العیاذ باللہ جھوٹا آکھ دے پین اے عزیتاں تے تکلیفاں سمجھ میرے نبی دا نمبر پہلا ہے لوگاں دیاں گلاں سنن وچ میرے نبی دا نمبر پہلا ہے جی مجنون تے ساحر والے القاب دیواون وچ میرے نبی دا نمبر پہلا ہے اے ہر مقام تے ویکھ دے ونجو اللہ دے نبی دا نمبر پہلا ہے لیکن غار سور دا نمبر آیا اللہ پاک نے فرمایا ثانی اثنین ہر جگہ تے تواڈا نمبر تا پہلا ہے فاران تے کھلوتے ہو دعوت توحید تواڈا نمبر پہلا ہے پر جدو غار دا نمبر آیا اللہ فرمائندے نے اتھے ترتیب بدل گئی ہے ترتیب بدل گئی ہے اتھے ابو بکر دا نمبر پہلا ثانی اثنین آپ صلی اللہ علیہ وسلم دوون حضرت صدیق اکبر فرمیندن اللہ دے پیغمبر اعتبار آئے کھلوتے ون سڑک جی تھلائے انہاں تکا چاہتا اسی تا دس پساں ان بہت سارے آئے کھلوتے ساڑے نال توت جڑا حشر پہلے پہ ہوندہ ہے بات انہاں ظالمہ نے اوہ کر دینا ہے رب ذوالجلال فرمیندن اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا جدو او ویلا یاد کرن دے قابل ہے جدو کائنات دے سردار محسن انسانیت حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اذ یقول لصاحبہ اپنے ساتھی نو آکھ دے پین اپنے مسلمانوں 30 سپارے قرآن دن اللہ پاک نے صرف حضرت ابو بکر دی صحابیت نو صراحت نال نص قطعی نال اس مقام تے ثابت فرمایا ہے ذکر فرمایا ہے اس واسطے علماء نے لکھا ہے جڑا بندہ من انکر صحبت ابی بکر فہو کافر جیڑا حضرت صدیق اکبر دی صحابیت دا منکر ہوئے او کس دا منکر او قرآن دا منکر ہوندا تے قرآن دا منکر کدے مسلمان نہیں ہو سکدا حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں لا تحزن ان اللہ معنا ابو بکر لا تحزن غم زدہ نہ ہو
مغموم نہ ہو، حزن کرم دی ضرورت کوئی نہیں، اس واسطے کوئی نہیں کہ ان اللہ معنا۔ ابو بکر جنجے اللہ مینڈے نالے انجے اللہ تونڈے بھی نالے، جنجے اس دی میت من حاصلے انجے تین بھی حاصلے۔ میرے بھائیو اس گل دی عظمت دا تہن سمجھتا آسی، میں ایک پیغمبر دی مثال چا تہن دینا وقت تہاڈی سمجھ چاسی۔ ان اللہ معدا دا جملہ جڑا ہے یہ کتنا اونچا جملہ ہے۔ حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام نو اللہ حکم دیتا فسر بعبادی لیلا انکم متبعون۔ موسیٰ اے بنی اسرائیل نو نال چا گن تے مصر نو چھوڑ دے، منج لگا منج مصر نو چھوڑ کے اس قوم نو نال گھن منج۔ حضرت موسیٰ علیہ السلام راتوں رات نکلے ویندن، اللہ دسیا ہے تہاڈا پیچھا کیتا ویسی، اے ہن چلے اگے بحر کلزم دا سمندر آیا، پچھ حضرت موسیٰ علیہ السلام بحر کلزم تے پہنچ گئے، اگو سمندر کھلوتا ہویا، فرعون نو پتہ لگا، اس آکھا مار ہوئے تا سارے نکل گئے، ساڈیاں نوکریاں کون کرے سی، ساڈیاں چاکریاں کون کرے سی، ساڈیاں غلامیاں کون کرے سی، گھراں وچ تے باہر زمینداری دے کم کون کرے سی، اے لگ گئے تا سی تا بالکل کنگلے ہاں، ساڈے کول تا کم تھیندا کوئی نہیں۔ اس بھی اپنے بندے چا جمع کیتے، بڑا بڑا لشکر فرعون بھی بنا گدا، اس آکھیا چلو پچھا کراں انہاں دا، اے اگے اگے تے فرعون پیچھے پیچھے ٹردیاں او چونکہ بحر کلزم دے کنارے تے کھلوتے، اے پچھو آ گیا۔ فرعونی یا بنی اسرائیل دی تعداد بھی تقریباً 6 لاکھ دے قریب اندازن، او بھی کھلوتے، اے پچھو ملا آندا۔ اللہ نے موسیٰ علیہ السلام نے اے جڑی برادری کھلوتی ہے، موسیٰ علیہ السلام دی قوم آکھن لگی موسیٰ چنگے بھلے بستے پیاں تھے، مصر وچ راندے پیاں، چلو غلامی آئی آزاد کوئی نہ ہے، غلام آیا پر راندے تا اپنے گھر وچ پیاں، ہن ڈاڈا موسیٰ پھسا سٹئی انا لمدرکون۔ موسیٰ اسی تا پکڑے گیا، اسی تا نپے گیا، ہن کے کریے۔ حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان آکھو رحمت اللہ تعالی علیہ اس دا معنی کر دے ہوندے بڑی موج چا کے فرمائے دے انا لمدرکون، موسیٰ مروا چھوڑئی، ایسا خوبصورت معنی ہے، موسیٰ مروا چھوڑئی کنجے اکھے اگے دریا دیاں موجاں تے پچھے فرعون دیاں فوجاں، اسی تبچ آ گیا، نہ اگے جوگے رہے نہ پیچھے جوگے رہے، کیڑے پاسے بنا؟ حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا کلا معی ربی سیہدین، اوے غم نہ کرو، اے کلا ردعیہ کلا ہے، نہیں انج نہیں جن تسی پہ آکھ دیو گل انج نہ نے اکھے کیوں پچھو جا وڑیا مترڈ کھلوتا ہویا پیچھے آمدہ پہ آئے، فرمایا نہیں غم نہ کرو انا معی ربی سیہدین، اللہ مینڈے نالے، سمجھیں دے پہ گل؟ حضرت موسیٰ بھی اللہ دے سچے نبی من، انہاں دے صحابی بھی نال کھلوتن تے مشکل گھڑی آ گئی ہے، غم دا ٹائم آ گیا، او ظالم تا تکا بوٹی کر دے سی، اگائیں بنجن تا پانی دیا موجاں بپھریاں کھلوتیاں، پچھے فرعون دیا فوجاں بپھریاں کھلوتیاں۔ اس حالت حضرت موسیٰ انج نہیں فے فرمیندے اللہ مینڈے بھی نالے تے تو سدے بھی نالے، نہیں فرمایا ان معی ربی سیہدین، اللہ مینڈے نالے تے غارج میرے آقا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر نو پیا دن، ابو بکر ان اللہ معنا، جن اللہ مینڈے نالے انج اللہ تونڈے بھی نالے۔
کو فرق سمجھ آئی گل کہ کون آئی؟ ان اللہ معنا تے ابو بکر صدیق نو جملہ کیڑا آکھا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تحزن لا تحزن۔ میرے بھائیو دو لفظ عموماً استعمال ہوندے، ایک خوف دا لفظ ہوندا، ایک حزن دا لفظ ہوندا۔ عربی چونکہ فصاحت بلاغت دی زبان ہے، اے باقی جنہیں زباناں نا یہ تو بالکل انجے محدود جیاں زباناں، تے انگریزی ساریاں زباناں وچوں یتیم زبان حقیقت میں چھاپے دسے اللہ جڑے میرے بھائی جان دیں نا انگریزی نو، اسی تا مولوی شدے ہوئے نا بے پڑھے سن تو لوگ آدھیں یہ تو ان پڑھ برادری نوٹ ایجوکیٹڈ۔ وہ اگلے دن بھی ایک پوچھتا پہ بھائی وہ ممبر کا وارث جو ہے نا، ممبر کا وارث کوئی ایجوکیٹڈ قسم کے لوگ ہونے چاہیے، کوئی پروفیسر ہونے چاہیے، کوئی کالج کے لیکچرار ہونے چاہیے، کوئی یونیورسٹی کا استاد ہونا چاہیے۔ یہ ان پڑھ قسم کے لوگ ممبر پہ بیٹھ جاتے ہیں اور پھر یہ قوم کو لڑاتے ہیں، یہ فرقہ واریت کرتے ہیں، یہ فلاں کرتے ہیں۔ اے ذرا لبرل قسم دا بندہ ہی نا، لبرل قسم دا ہاں، یا او جڑے نہیں ہوندے او کیوں ہوندے اس دے زمانے چ لالے مشرف والے زمانے چ جڑے دانشور کہلاندے ہوندے، یہ اس کوئی روشن خیال قسم کے لوگ ہونے چاہیے۔ یہ دقیانوس قسم کے ملا ہوتے ہیں ممبر کے وارث۔ تو اس اگو بندہ بڑے خوبصورت جواب دیتا اس صحافی نے، اس آکھیا یہ جو 10 سال قرآن کی تعلیم حاصل کرتے ہیں، حدیث کی تعلیم حاصل کرتے ہیں، فقہ کی تعلیم حاصل کرتے ہیں، معانی کی تعلیم حاصل کرتے ہیں، صرف و نحو کی تعلیم حاصل کرتے ہیں، قرآن و سنت کو بیٹھ کر استاد سے پڑھتے ہیں، سالہ سال اس میں گزر جاتے ہیں، تو یہ پڑھے لکھے نہیں ہیں۔ اور ان جڑے نقلا مار کے پاس تھی ویندے ناراض تو نہ ہو پہ تھی دے استاد بیٹھے اس نے اکثر ساڑی انسلٹ ہو گئی ہے۔ اللہ اکبر۔ بہرحال کوئی نہیں، میں تو اس مولوی نو داد دے ساں اور بلکہ سلام تحسین دا پیش کرے ساں کہ جس نو ان پڑھ بھی آدن، دقیانوس بھی آدن، ہاں اس نو کیڑا کیڑا تانا نہیں جڑا اس نو دین دن، لیکن میں اس نو سلام پیش کریندا اے وقت بھی اپنے ٹائم تے بانگ بھی دیندا تے نماز بھی پڑھیندا تے تانے سن کے کدے پیچھے نہیں ہٹیا بابن جو میں اج نماز نہ پڑھیندا۔ او ٹیچر تے کدے کدے ہڑتال بھی کیتی کہ چلو جاکتا نہ پڑھیندے سی، لیکن اج تک اس کدی نہیں آکھیا میں قرآن نہ پڑھیندا، میں بانگ نہ دیندا، میں نماز نہ پڑھیندا، میں جمعہ نہ پڑھیندا، میں جنازہ نہ پڑھیندا۔ اینکر یہ گلوکار نہیں دے، گلوکار جان دو او ساڈے معاشرے دے معزز ترین لوگ ایک قیامت دی نشانی نے، یہ میں سوال دس چھوڑے قیامت دی نشانی نے۔ میں نوجوان بھائیوں نو متنبع کرنا چاہتا جڑے سوشل میڈیا تے کھیڑ دن ہر ویلے، انہوں نے متنبع کرنا چاہتا وہ انہاں لوگوں نو تکین دن تے لالا ممن لگ پوندیاں، وہ پتہ نہیں کو کیڑی بلائیاں، وہ آکھن لگا مولوی ایسا مولوی ایسا مولوی ایسا مولوی ہے، اس جیڑیاں اس کو صلوات آئیاں نا وہ ساریاں سنائی آیا۔ وہ اینکر اس نے آدھا گلوکار صاحب تو پھر آپ وصیت میں لکھ دیں جب آپ مریں گے تو جنازہ بھی کوئی گلوکار پڑھا دے گا۔ شکر نہیں یہ نہیں جنازہ مولوی صاحب پڑھائیں گے۔ ویسے ہڑتال کرنی چاہیے مولویوں نے بھی، کدے ہڑتال کریں پتہ تو لگے قوم نو، بیلا آندا تے یاد مولویاں دا کیڑا کم ہے سیاست نال، مولوی کے کر دیں اقتدار وچ بن کے، اے اقتدار دے بھکھے نا یقین کر لو، یقین کر لو اقتدار دے بھکھے نہیں، اے چاہندن کہ ساڈے ملک وچ کوئی خلاف اسلام قانون نہ بن جے۔
یہ اس غرضاں واسطے لگے پے تسی نال نہیں اکا دو لفظ عربی زبان دے حزن اور ہنی اللہ بھول گئے ہو خوف، یہ دو لفظ عرض میں کی تھی عربی زبان فصاحت تے بلاغت دی زبان ہے. میں انشاءاللہ تم دسے سا اور انا آتینا کل الکوثر ہے نا، کوثر دا لفظ 26 میں نے تفسیر قرطبی عرض کیتے ایک لفظ اتنے معنی تے او جڑی انگریزی ہے قتل کرو سوری، گالی دو سوری، کسی نو تھپڑ ماریا سوری، عزت بےزتی کیتی سوری، اور لفظ اس کو کوئی نہیں. اتنی یتیم قسم دی زبان ہے. اس دے سکھن تے ہیڈے ہیڈے جاکتاں بھی ماما بڑے نے تیار کرا چھڑے گیا کریں گیا کہ نہیں. میں زبان دا نا شو سیاں نال کٹھے تھی آ تے آکھو چا بچے نو قرآن پڑھن نہیں وت کی کرے سن بڑے تھی کہ وت مولی بن سن ٹکر کتھو کھیسن. ساڈا فارمولا دے مولی بن گئے ٹکر کتھو کھیسن. میرے خیال میں بابوزواں خدا دے گھر چ بیٹھا، قرآن میرے ہاتھ چ ممبر رسول تے بیٹھا. میں اپنی زندگی وچ اج تک کوئی مولوی بھکھا مردیا نہیں دیکھا، بلکہ اج ہی میں بیٹھے ہوں تو ایک بچہ آیا اس کا استاد جی ہن پیسے گنو مطلب دلی صاحب نے آخر یہ کہڑی نے اکھی یہ ٹکڑے بیچے اسی کھیندے بھی ماں رب سن کھویندا بھی ہے اسی سکا کے بیچیندے بھی ماں. لہذا اس گلو ڈرائے نہ پے وہ سن دے پے بھائیو تنزل نہ آخریا ترغیباً پہ آخدا. حضرت صدیق اکبر نے رضی اللہ تعالی میں بھی 4 چھٹیاں کیتیاں پر برحال چھٹی تسی بچوں کر گئے ہو. آپ صلی اللہ علیہ وسلم نو آکھیا اتا آ گئے. حضور اقدس صلی اللہ علیہ وسلم فرمایا لا تحزن ان اللہ معنا. یاد رکھا ہے میرے بھائیو حزن خوف دا لفظ اتھے استعمال ہوندا جتھے بندے نو ذاتی اپنے جان دا خوف ہوئے. اس جگہ تے خوف دا لفظ عربی زبان وچ استعمال ہوندا تے جتھے دویے دا غم لگا پیا ہوئے اس نو تکلیف نہ ہو ونجے اس نال کوئی مسئلہ نہ بن ونجے اتھے عربی زبان وچ حزن دا لفظ استعمال ہوندا. رب ذوالجلال نے حضرت صدیق اکبر دے اس آکھن دے بعد جڑا جملہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا وہ فرمایا لا تحزن ان اللہ معنا. اللہ دا قرآن بھی گواہی پیا دیندا اے رب دے قرآن دی حیات قرآن دی گواہ اس گل تے. غار دے اندر جدو باہر دشمن آ گئے میرے پیغمبر دے جانی دشمن آ گئے مکے چو کڈھن والے باہر آ گئے. اس وقت حضرت صدیق اکبر نو اپنی جان دا غم نہیں آیا، غم آیا تا اللہ دے نبی دا غم آئی. اس واسطے قرآن آکھے اللہ تحزن ان اللہ معنا. اللہ دے پیغمبر ابو بکر حزن نہ پیا کر غم زدہ تھی من دی ضرورت کوئی نہیں. ایتا ہان آئے وننا ساڑے بچا منالا تا پہلے تو موجود ہے. بہرحال آپ اٹھے 3 دھیاڑے ٹکے چوتھے دھیاڑے آپ اتھو ہجرت فرما کے مدینہ منورہ لے پاسے روانہ ہو گئے. اتھے چل دیاں میرے ذہن چ ایک گل آ گئی ہے. ایک وقت آئی بر صغیر تے جدو انگریزاں دی حکومت ہے گوریاں دی حکومت آئی گوریاں دی ہن کالیاں دی نا گوریاں دی حکومت آئی. وہ گورے چونکہ اسلام دے بھی دشمن ہے تے مسلماناں دے بھی
آکھو چا آکھو چا آکھو چا او اسلام دے بھی دشمن نے مسلمانہ دے بھی دشمن نے لوگ خوش بیٹھی دن جی ٹرمپ ہر دا پیا میں آکے ہریا تا اس تو کو وڈی آسی نکا تہان کوئی ننے آمنا جیڑا بھی آیا الکفر ملت واحدہ اے سارے کافر ہکو ملت نے ہکو نے چاہے کوئی اے بدل دے عدل دے راسن اللہ دا قرآن آدھا لَتَجِدَنَّ أَشَدَّ النَّاسِ عَدَاوَةً لِلَّذِينَ آمَنُوا الْيَهُودَ وَالَّذِينَ أَشْرَكُوا سب تو بڑے مسلمانہ دے دشمن گولڈ سمتھ دی نسل اے اسلام دی دو مسلمانہ دی سب تو بڑی دشمن ہے بد مشرکین نے او بار کھلوتے ہیں حضرت مولانا ایک وقت آیا کہ جدو انگریزاں دی حکومت انہاں اعلان کر دیتا ایک اللہ دے نیک بندے واسطے اس بندے دا قصور اے آیا کہ اس بندے دیوبندی بستی دے اندر ایک دین دے ادارے دی بنیاد چا رکھی دین دے ادارے دی بنیاد رکھی تے بات او حریت پسند بندہ ہے حریت اپنی قوم نو غلامی چو کڈنا چاہندا ہے انگریزاں دی غلامی چو کڈنا چاہندا ہے تے اس ویلے انگریزاں دا دنیا تے توتی پیا بولدا ہے برطانیہ دا انہاں دے ہوندے ساڈی مملکت تے بادشاہی وچ سورج غروب نہیں ہوندا حضرت مولانا محمد قاسم نانوتوی رحمت اللہ تعالی علیہ دے بارے چ انہاں کیا جتھے مل ونجے اس نو گولی مار دو گولی مارن دا آرڈر ہو گیا آپ 3 دھیاڑے روپوش رہے تے چوتھے دھیاڑے باہر نکل آئے کہ بندے آکھیا حضرت تہاڈے خلاف تا آرڈر نکلے ہوئے جتھے مل ونجے گولی مار دو تے 3 دنوں تو بعد تساں باہر آ گئے ہو میں قربان ونجاں میرے نبی دے سچے محب دے اتو سچی محبت کرنا لے تو حضرت نانوتوی رحمت اللہ تعالی علیہ نے فرمایا یار میں مجبور ہوں میں اس تو زیادہ روپوش نہ رہ سکتا اکھے کنجے نہ رہ سکتا اکھے غار سورچ میرا نبی 3 دن رہائی جنہ نوتوی چوتھے دھاڑے روپوش ہو ونجے تا نبی دی سنت دی خلاف ورزی لازم آوے سی جنہ نوتوی نہیں برداشت کردہ جان تا دے دے سی پر اپنے پیغمبر دی سنت دی خلاف ورزی اے عاشق اے محب رسول کوئی نہیں خالی اسیاں جھنڈیاں جھنڈیاں لا کے دے محبتاں پہ اظہار کر چھوڑیں دیا نبی کریم صلی اللہ علیہ وسلم کتنے دھاڑے رہے 3 دن رہنے بس آپ اتھے جے 3 دھاڑے رہن مسلمانوں میرے پیغمبر جتنے بھی دنیا میں پیغمبر آئے ہر پیغمبر نو اللہ ساتھی تا دیتے ہی دیتے انہاں دے صحابی بھی ہوئے نے نال انہاں دے قربانیاں بھی دے منالے ہوئے نے پر خدا دی قسم ہے اللہ نے میرے پیغمبر نو جیڑا یار صدیق دیتا اس دیاں تک تساں تاریخ پڑھ لو صحابہ دی ساری زندگی پڑھ لو ویسے ساڈے واسطے تا نبی دے سارے یار رشد و ہدایت دے ستارے نے کوئی شک نہیں اس گل دے اندر پر یقین کرو صدیق دیاں وفاواں صدیق دا پیغمبر دے نال اتنا قرب ہے کہ صدیق دیاں تا ریسائیں کوئی نہیں ابو بکر تیریاں تا غارے چ رہنے حضرت ابو بکر دا جڑا چرواہائی بکریاں دا او راتی بکریاں کھناندا ہی غار تے اللہ دے نبی نو تازہ دودھ پیا ملدا ہے ہاں بت ایک غلام ہے حضرت صدیق اکبر دا او سارا دن مکے دی ڈائری گھندا ہے بت ڈائری لے کے اللہ دے پاک پیغمبر کول آندا ہے بت بنن لگے ایک بندہ عبداللہ بن رقیت او اگرچہ کہ مسلمان کوئی نہیں ہویا حضرت صدیق اکبر
پیغمبر نو اس نو ملازم رکھ لیا، تو ساڈے نال ونجنا ہے، اگے اگے ساڈے تو ٹرنا ہے، سن تو راہ دکھائی ونجنا ہے۔ او جس دارے جڑا شارع ہجرہ اج جس تو مکے تو مدینہ ویندیاں ایک اوہ راہ جس تو حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مکے تو ہجرت فرما کے گئے ہیں، اس واسطے اس دا نام ہی شارع ہجرہ رکھ دیتا گیا ہے۔ بہرحال اتھوں نکلے نے، اونٹنیاں آ گئیاں نے، سواری ہو گئی ہے، آپ صلی اللہ علیہ وسلم دے پیچھے مکے والیاں اعلان کر دیتا جیڑا بندہ انہاں دوواں نو نپ کے کھنا سی اس نو 100 اٹھ انعام دتا ویسی، 100 اٹھ یعنی ایک نپے سی تا 100 اٹھ، جے دوواں نو گرفتار کر کے کھنا سی تا 200 اٹھ اس نو انعام دتا ویسی۔ اج کل دے دور وچ 2 کروڑ ڈالر دتے ویسن اس بندے نو، ہاں چونکہ ڈالراں دا بڑا زمانہ نا جی، اسی تے ڈالراں پیچھے ہر شے بیچ چھڑ ساں، ہاں ڈالر دتے ویسن اس نو، اٹھ انعام وچ دتے ویسن۔ ذرا تھوڑی جی توجہ کرائے، مکے والیاں اعلان کیتا ہے دعاں دے بارے چ اعلان کیتا ہے، ایک نو نپے سی تا 100 اٹھ، دوواں نو نپے سی تا 200 اٹھ۔ تواڈی شاید توجہ نہیں گئی اجے تک، میں انشاءاللہ عرض کرے نا تواڈی توجہ آوے سی، سمجھ چ گل آوے سی۔ اے جڑا اعلان تھیا ہے اس تو انج پتہ لگدا ہے ابو بکر اتنے اونچے مقام تے پہنچا کھلوتا ہے کہ اج مکے وچ جیڑی قیمت نبوت دی اوہ قیمت صداقت دی اتھے پہنچ گیا، اللہ دے نبی دے برابر قیمت لگ گئی۔ اے کدیں گجرالے لاہور ویدے رہندے ہو کہ زمانے چھن تا پتہ نہیں رواج ہے کہ نہیں، اتھے ایک رواج ہوندا ہے شام دے ٹائم منجو جلیبیاں ہوندیاں تے او کڑا چڑے پے ہوندے وچ دودھ او گرم کر کے تے وہ ہیڈے گلاس پتل دے ہوندے تانبے دے او لوگ پیندے ہوندے، او کڑا وچ دودھ کڑدا پیا ہوندا ہے۔ اج کل تو دودھ وچ پانی کوئی نہ پیندا، او دودھ وچ تا پانی کوئی نہیں پیندا نا، پانی وچ دودھ سٹ گتیندے اسی تا، کیونکہ اسی بہت ترقی یافتہ لوگ ہیں، کٹے والی برادری، انڈے والی برادری، ککڑیاں والی برادری۔ اللہ اکبر اللہ اکبر۔ او کڑھائی وچ 2 چیزاں ہوندیاں، میں تو ایک گل سمجھیندا بھئی دوہاں دی قیمت ایک کنجے لگی، دودھ کڑھا وچ سٹیندے نا وچ پانی بگا دے، او کڑدا، سیانے بندے ہو، سمجھدار بندے بیٹھے ہو، ہن جس ویلے ایک کڑھائی وچ دودھ آیا وچ پانی گیا، ہن دودھ تے پانی دی قیمت ایک ہو گئی کہ نہیں؟ او کتھے پانی تے کتھے دودھ؟ اے میں بھی آکھدا کتھے میرا نبی تے کتھے ابو بکر؟ تو نبی ہے بلکہ سارے نبیاں دا نبی ہے، وہ امام الانبیاء ہے، خطیب الانبیاء ہے، خاتم الانبیاء ہے، کتھے درجہ میرے نبی دا؟ جنت وچ میرے نبی دا جڑا گھر ہے نا، سبحان اللہ، میرے نبی دے گھر دی چھت سقفہ عرشہ فوق الرحمن، اتنا اچا میرے نبی دا مقام ہے کہ جنت وچ میرے نبی دے گھر دی چھت اللہ دا عرش سی۔ لیکن آج قیمت صداقت نبوت دی ایک ہے، اے انجے تو مثال دے کے سمجھاونا چاہتا ہوں، اس کڑھائی وچ دودھ بھی ہے وچ پانی بھی ہے، آج دودھ تے پانی دی قیمت ایک ہو گئی ہے، کنجے کیوں؟ اس واسطے اے جڑا پانی نا وہ کڑھائی وچ وہ اپنے دودھ بھرا نو آکھدا او میرے بھراوا ہن تھلے بلنیاں اگ بلسی تے اگ دی ہوندی آنچ، اتنا شعلہ ہوندا، آنچ ہوندی، تپش ہوندی ہے، اج میں تیرے نال رل گیا
ہن اگ تا بلدی پئیے تھلو آنچ آندی پئیے پر جدو تک میرا وجود ایوے نا میں اگ دی آنچ تیرے تے نہ آمن دے سا او سڑدا پانی پہ ہوندا دودھ نہیں سڑدا پہ ہوندا پانی سڑدا رہندا سڑدا رہندا سڑدا رہندا کہ مطلب ہے او آپ اگ دی آنچ برداشت کریندا اس نو بچا لیندا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے اپنے آپ نو پیش کر دیتا میری جان بیندی تا لگے ونجے نبوت تے آنچ نہ آمن دے سا تامن کے قیمت ہٹ لگ گئی نے مسلمانوں انہیں اعلان تھیا نا لوگ بھج پہ ہائے میں نپا میں نپا میں نپا دولت دے پجاری دنیا دے لالچی بھجے رائے تو ایک بندہ مل گیا نبی کریم صلی اللہ علیہ وسلم بہندے پہن اگے اللہ دے نبی تے پیچھے ابو بکر بیٹھا میں آدھاں اے جڑے بیٹھے نا ہجرت دی رات بہندے پہن درمیان فصل کوئی نہیں حجاب کوئی نہیں کوئی آڑ کوئی نہیں قد کوئی نہیں اتھائیوں پتہ لگ گیا نبوت تو بعد درجہ ہے تا صدیق اکبر دا ہے رضی اللہ تعالی کہ خلیفہ بلا فصل بیکھنا ہوئے صدیق اکبر نو تا ہجرت دی رات اٹھتے سوار بیکھ لوے صدیق بلا فصل میرے نبی دے پیچھے بیٹھا ہویا بہرحال وہ بندہ آیا وہ بندے پوچھیا حضرت ابو بکر نو تو جاندا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نہیں جاندا ہے وہ آکھن لگا اے ابن ابی قحافہ من حاضر رجل ہی بندہ کوری صدیق رضی اللہ تعالیٰ عنہ بیکھیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پیچھے مڑ کے مجھے آخ دن من پتہ کوئی نہیں تا صدیق نہیں رہا مسلمانوں پھر صدیق نہیں رہندا جے آخ دن ہوا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تا میرے نبی دی جان میں دیئے آپ نے پچھائیں تک کا صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو بکر نے فرمایا اللہ دے نبی شاباس دیونا تو سڈا کام ہے تے دشمن دے دند کھٹے کر دیونا صدیق دا کام ہے پوچھا کہ پوچھ دو اس آکھیا من حاضر رجل ہی بندہ کوڑی جڑا نال گھدی ویندا حضرت صدیق اکبر نے جواب دیتا رجل یہدین السبیل رجل یہدین السبیل اے بندہ اے بندہ یہدین السبیل جڑا من راہ وکھیندا ہے جڑا من راہ وکھیندا ہے او چونکہ دنیا دا بھکھا آئی دنیا دار آئی دنیا نو سب کچھ سمجھنا لائی اس سمجھیا اے تاجر بندہ ہے مکے دا کپڑے دا بہت بڑا تاجر اے کہیں تجارت واسطے بہندا پیا کسے ملک کسی بندے نو نال بٹھا کے داس کرائے دے اتے تاں اس نو اس ملک دا راہ دسی ونجے اس دشمن نے اے سمجھیا حضرت صدیق اکبر رضی اللہ عنہ نے اپنے دل چ آکھیا تو پیا سمجھ کے شام دا رستہ دسن والا یا مصر دا رستہ دسن والا رجل یہدین السبیل دل چ نیت کیڑی کیتی ہے ہاں پوچھن والیا اے تا او بندہ ہے جڑا ابو بکر نو جنت دا راہ دسیندا ہے ایسا جملہ بولے آئے ایسا جملہ دشمن دے دند بھی کھٹے تھی گئے تے میرے نبی تے آنچ بھی نہ آئی اے دو صدیقاں تے امتحان آیا نے ایک ابو بکر صدیق تے ایک ابراہیم صدیق علیہ الصلوۃ وقت اتے ہو گیا 5 منٹ اتے تھی گئے